میں وکھانا کتاباں وچوں بزرگان دین اولیاء اکرام علیہ الرحمن فرماؤدے نے کہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی محفل ایڈی متبرک ایڈی بابرکت محفل ہے، اگر یہ وخالے واسطے بھی کیتی جائے تو رب کعبہ دے ہاں قبول ہی قبول ہے، وخالے واسطے بھی کیتی جائے تو قبول ہی قبول ہے۔ اے ذکر تے رب بلند کر چھڑے آئے تے تسی دیگاں پکا کے تے لوگاں نو سد کے دی ادھی رات تک بھا چھڑ دے ہو، یہ سنیوں تہاڈی سمجھ نہیں آئی، میں کہیا تینوں آنی بھی نہیں تے تینوں سمجھ ہوندی تے تو ہی مصطفیٰ دا ذکر نال رل کے نہ کر، تم امام الانبیاء دا ذکر کر دو جویں سنی مسلمان ذکر پہ کر دینے تے سنیاں دی آواز اندازے اسی گلی گلی کوچا کوچا کریا کریا یہ ہوئی اعلان کرنے غلامان مصطفیٰ نو بلا کے امام الانبیاء دی بزم سجا کے یہ ہوئی اعلان کرنے لوگوں سزائیں لوگوں کی آتی رہے گی، سزائیں دلدوں کی آتی رہے گی، سزائیں آتی رہے گی، سزائیں لوگوں کی آتی رہے گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا، خدا اہل سنتی کو آباد رکھے، اپنی عقیدے کو دلا دے اور رکھے، خدا اہل سنتی کو آباد رکھے، خدا اہل سنت کو آباد رکھے، نبی جی کا میلاد ہوتا رہے گا، ابو نبی جی کا میلاد ہوتا رہے گا، نبی جی کا میلاد ہوتا رہے گا۔ اے سمجھ نہیں آئی تسی ذکر بلند اللہ نے کر چھڑیا کیوں انج کر دیو تے کس واسطے کرنے رب نے ڈیوٹیاں لائیاں نے، اللہ نے فرمایا کتے میں کہنا آؤ قرآن پڑھ کے دیکھ لو سارے رولے مٹ جان کے مک جائے گا جھگڑا، اے قرآن تے کتے لکھیا نہیں، میں کہا اوتھے لکھیا ہے جتھے ہاتھ رکھ کے گا لگ جانا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، محفل میلاد مصطفیٰ۔ میں کہا اوتھے لکھیا ہے جتھے ہاتھ رکھ کے گا لگ جانا ہے، اے اسی تے قرآن ڈیلی پڑھنے ہیں بار بار پڑھنے ہیں، میں کہا کسی ولی دی نگاہ تھلے آگے قرآن پڑھے دے تینوں سارا کل قرآن وچوں لب جاوے، تینوں سب کل قرآن وچوں لبے، جے کسی ولی دی نگاہ تھلے آگے قرآن پڑھے دے۔ اے بابا ذکر تی اللہ بلند کر چھڑے ہے کہ تسی یہ جو کیوں کرتے ہو، میں کس واسطے کرنے ہاں، اللہ قرآن میں فرماتا ہے وَذْكُرْ عِبَادَنَا، اللہ فرماتا ہے ذکر کرو میرے بندیاں دا، رب نے کی فرمایا ذکر کرو میرے، بولو بولو ذکر کرو میرے، ذکر کرو میرے بندیاں دا، یا اللہ کنہ دا ذکر کرنا ہے، خالق کائنات نے فرمایا وَذْكُرْ عِبَادَنَا ابراہیم، وَذْكُرْ عِبَادَنَا ابراہیم وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ أُولِي الْأَيْدِ وَالْأَبْصَارِ۔ خالق
کائنات نے فرمایا ذکر کرو میرے بندیاں دا یا اللہ کنہ دا ذکر فرمائے ابراہیم علیہ السلام دا ذکر کرو آؤ قرآن پڑھ کے میلاد ثابت بیا کرنا وا ذکر کرو میرے ابراہیم نبی دا ذکر کرو میرے اسحاق نبی دا ذکر کرو میرے یعقوب نبی دا یا اللہ ذکر کیوں کریے کی وجہ ہے فرمایا اولی الایدی والابصار اے او نے جڑے ہتھاں والے بھی نے تے اکھاں والے قرآن نے بیان کیتا ذکر اس واسطے کرو اے نبی اکھاں والے بھی نے تے اکھاں والے بھی یہ اکھاں والے بھی نے تے اکھاں والے بھی نے پتہ چلیا رب دسنا اے چاہندا ہے جڑے آندے نے نا ایکم مثلی جڑے آندے نے قل انما انا بشر مثلکم کہ میرے ورگے نے رب انہاں نوں دسنا چاہندا ہے نا نا اے نہ کیا کرو میرے ہاتھ بھی نے نبی دے بھی ہاتھ نے میریاں بھی اکھاں نے نبی دیاں بھی اکھاں نے ویاہ انہاں بھی کیتا میں بھی کیتا اللہ فرمایا نا نا میرے نبی دیاں اکھاں بڑیاں اعلی میرے نبی دے ہاتھ بڑے اللہ نے اکھاں بڑیاں اللہ نے آؤ بخاری شریف پڑھدا جاواں نبی دیاں اکھاں تے نبی دے ہاتھ کنے با کمال نے کنے اللہ نے بخاری شریف دے اندر امام الانبیاء علیہ السلام دے غلاموں صحیح بخاری پڑھدا جاواں امام الانبیاء علیہ السلام مدینے دے تاجدار نماز پڑھا رہے ہیں نماز کسوف میرے نبی پہ پڑھاندے نے اللہ اللہ قربان جاواں ادھر صحابہ میرے نبی دے پیچھے پہ پڑھدے نے نماز جس ویلے پڑھ دیا قرآن نماز امام الانبیاء علیہ السلام نے اپنا ہاتھ مبارک اٹھا لیا پھر آپ نے اپنا قدم مبارک اگے رکھیا جس ویلے نماز مکمل ہو گئی جب نماز مکمل ہوئی میں کل کرنا چاہنا نبی دیا اکھاں نبی دے ہاتھ کنے با کمال نے میرے تیرے آقا امام الانبیاء علیہ السلام نے ہاتھ اٹھاؤ چکے آوے ان کر کے اپنا قدم مبارک اگے بڑھایا وے اللہ اکبر اللہ جڑے نے قدم نور کے مصطفیٰ جان رحمت نبی نے رکھیا پھر آقا علیہ السلام نے ہاتھ تھلے کر لیا پھر سرکار نے قدم مبارک پیچھے کر لیا اے بابا نعمت علی نے سارے دوست احباب نو حضور دے میلاد تے سدے آئے ذکر رسول عربی تے سدے آوے سنو مسلمان بھائیو میرے نبی دے غلاموں جس ویلے امام الانبیاء نے عمل کیتا اور کی ہویا وے نماز مکمل ہو گئی صحابہ ہاتھ بننے یا سیدی یا رسول اللہ اے مدینے دیا لاڑیا فتوحا دے چہرے والیا واللیل دیا ظلفاں والیا مازا حق دے کاجل والیا اے مدینے دیا لاڑیا کیا نماز میں ہاتھ چکم دا حکم آ گیا وے یا نماز میں قدم اگے رکھن دا حکم آ گیا امام الانبیاء علیہ السلام نے فرمایا نا نا میرے صحابہ نا ہاتھ چکم دا نا قدم اگے رکھن دا یہ سونا تسائے عمل کیتا امام الانبیاء علیہ السلام نے فرمایا تو اڈے نبی نے اس واسطے کیتا وے جدوں میں قدم اگے رکھے آوے ہاتھ چکے آوے میرا ہاتھ جنت وچ پہنچ گیا سی سرکار مدینہ طیبہ دے وچ نماز پڑھا رہے ہیں مدینہ شریف امام الانبیاء نماز پڑھا رہے ہیں بخاری پہ پڑھنا ماں میرے نبی انج ہاتھ کیتا ہاتھ جنت وچ ٹر گیا انج ہاتھ کیتا ہاتھ جنت دے اندر یا سیدی یا رسول اللہ پھر امام الانبیاء علیہ السلام نے فرمایا میری نگاہ جہنم پر پئی ہے میں عذاب ہونے تک گیا ہاتھ تھلے کر لیا اپنا قدم مبارک پیچھے کر لیا میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا صرف جنت وچ ہاتھ پہنچیا ہی نہیں بلکہ جنت دے انگوراں دے گچھے نو ہاتھ پا لیا وے اگر میں لے آؤں قیامت تک کھاندے رہندے او مکنا ہی نہیں قیامت تک کھاندے رہندے او ختم نہیں سی ہونا یا رسول اللہ پھر لے آندا کیوں نہیں امام الانبیاء علیہ السلام نے فرمایا میرے دل چ خیال آیا میری امت دے نیک لوگ اس خوشیدہ پھل کو جنت دے وچ ہی آ کے کھان اس جنت دے وچ ہی آ کے کھان تاں بریلی دا تاجدار بولیا امام اہل سنت امام عاشقاں امام شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ قلم چکیا کمال کرتا فرما دے نے تجھ سے اور جنت سے کیا
مطلب ابل کر دور ہو تجھ سے اور جنت سے کیا مطلب ابل کر دور تجھ سے اور جنت سے کیا مطلب امن کر دور ہو ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی کیا رسول اللہ دیا کو ہم رسول اللہ کے جنت ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی میرے مسلمان بھائیوں پتہ چل گیا ذکر کرنا انبیاء دا ذکر کرنا رل کے بہ کے ذکر کرنا اے اللہ دا حکم ہے پورا یہ قرآن دا حکم ہے نبیاں دا ذکر کرنا اللہ فرماتا ہے وذکر عبادنا ابراہیم و اسحاق ذکر کرو میرے بندیاں دا ذکر کرو اللہ فرماتا ہے تے کناں نو حکم دیتا ذکر کرن دا حکم کناں نو دیتا جڑے اللہ دی پیدا کردہ مخلوق بندے نے انساناں نو حکم دیتا ذکر کرن دا پتہ چلیا کہ نال ہی بیان کر دیتا ابراہیم دا ذکر کرو اسحاق دا ذکر کرو یعقوب دا ذکر کرو میں پوچھنا وا ابراہیم دا ذکر کریے شرک نہیں مولوی جے اسماعیل علیہ السلام دا ذکر کریے شرک نہیں جے اسحاق نبی دا ذکر کریے تے شرک نہیں کیوں مرنا ہے جے انہاں دے نبی دا ذکر کری جڑا سارے نبیاں دا نبی بن کے آیا ہے اس مصطفیٰ جان رحمت نبی دا ذکر کریے تے کیوں کچھ ہوتا ہے چلو ذکر کر لیا کرو دیکھا کیوں پکاندے ہو لائٹاں کیوں لاندے ہو دیکھا کیوں پکاندے ہو اتنا خرچ کیوں کردے ہو کیا خرچ دا بھی تینوں سکون دے دیا ہوں آئی کتے لکھیا میں کیا چک نعمت کبرا 36 سال خانے کعبے دے مسلح تے کھلو کے نمازاں پڑھون والا لکھدا 36 سال کعبۃ اللہ دے مسلح تے کھڑے ہو کے نمازاں پڑھان والے شیخ الاسلام علامہ ابن حجر مکی رحمت اللہ علیہ فرماتے ہیں آپ فرماتے ہیں حضرت حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ کسی نے پوچھا حضور ملا شریف کے بارے تو اڈا کی خیال ہے کیویں کرنا چاہیے آپ نے فرمایا تو خیال پوچھنا پہ حضور ملا شریف دے جڑے کمکم لائٹاں دیگاں اہتمام و انصرام اے کرنا چاہیے یا نہیں سن جواب نعمت کبرا نہ ہوئے زمان کٹاؤن واسطے تیار ہاں حضرت حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سنو مسلمان بھائیو حضرت حسن بصری رضی اللہ عنہ فرمایا تو دیکھ دی گل کرنا ہے لڑیاں دی دیکھ کرنا ہے لڑیاں دی گل کرنا ہے کمکمے دی گل کرنا ہے حضرت حسن بصری رضی اللہ عنہ فرما دے نے کاش میرے کو لوہد پہاڑ دے برابر سونا ہوئے میں سارے دا سارا محمد دے ملاد تے خرج کر دے اوہد پہاڑ دے برابر سونا ہوئے سارے دا سارا امام الانبیاء دے ملاد دے خرج کر دے ماں حضور کی بجایا فرما دے نے میرا دے عقیدہ ہے میں تنوار دے ماں میں منوار دے ماں میں تنوار دے ماں میں منوار دے ماں میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چند تو میں چنوار دیواں مدینے میں چنوار دیواں مدینے آباد رکھے رب سوڑ والے فائنو مدینے چند تو میں چنوار
چند کی کرنا چاہیے؟ فرمایا میرے کو پہاڑ دے برابر سونا ہوے سارے دا سارا امام الانبیاء دے میلاد تے خرچ کر دے. اللہ اکبر. قیامت دا دن ہونا ہے. قبر چ ہر بندے جانا ہے. شاہ گدا مولوی پیر فقیر چھوٹا بڑا جتنے بھی ہیں موت شک ہونی پر قبر چ ہے شک پر مرنا ہر ایک نے آ مرن تو بعد سوال نے قبر دے اندر ترائے. تین سوال نے. پہلا مر ربو کا دوجا ماں دینوں کا. پہلا سوال اگر کہہ لیا نا ربی اللہ قبر دے وچ کلا بندہ اللہ نو مننے کڈا بڑا کمال ہے کہ نہیں؟ بولو آنکھوں ذرا کمال ہے کہ نہیں؟ بولو تے صحیح. کڈا بڑا کمال ہے. قبر دے وچ بندہ پیا تنہا جسم کوئی کول نہیں. پیر جی فرشتے پوچھن مر ربو کا تے بندہ آکھے ربی اللہ. فرشتیاں نو چاہیے کہ رب دی پارٹی دا بندہ ہے تے چھڈو تے ٹر جو جنت دا بوا کھول. مگر یہ کم ہونا یہ کم نہیں ہونا. فرشتے آندے نہیں چلو رب نو تے مندا ہے رب نو تے عیسائی ملدئی جوڑے چماڑ سارے مندے سن. ہندو نصرانی عیسائی جننے بھی ہیں سن رب نو تے سارے مندے نے. نو پوچھ تیرا دین کیڑا ہے؟ دوجا فرشتہ سوال کرتا ہے ماں دینوں کا تیرا دین کیڑا ہے؟ تیرا دین کیڑا ہے؟ بولے گا دینی الاسلام. میرا دین اسلام ہے. ہن فرشتیاں نو چاہیے رب نو ایک مندا ہے دین اسلام ہے. ہن ہی فرشتے آکھن گے چلو بھائی چھڈو اینو تے ٹر جاؤ. چھڈو اینو تے ٹر جاؤ. جنت دا بوا کھول دین کھڑکی جنت دی کھل جائے. حور و غلمان منتظر جنتی پھل جنتی میوہ جات نعمتاں جنت دیاں جدی خاطر مولوی باں باں کردے پہن. آؤ ہمارے ساتھ چلو جنت کی حوریں ملے گی. میں کہ تو فارم کھول لیا حوراں جتھے تے مہربان ہوئے دو پھڑا چھڑیاں. میں کیا حوراں مصطفیٰ دے غلاماں واسطے رب نے بنایا. تجھے لفظاں چ آسان لفظاں چ کہاں حوراں میلادیاں واسطے نے فسادیاں واسطے نہیں. مت کوئی خیال کرے کہ اس زمین پہ فساد پھیلا کے تے میں جنت دی حور مل میرے مقدر نا نا. اینو لتر مار مار فرشتیاں کن پھڑا کے لتر مارنے نے قبر وچ پتر ایسے کام سے لگا رہا. کام انہاں دا ہی بننا ہے جڑے ایتھے بھی مصطفیٰ والے نے اوتھے بھی مصطفیٰ. میرے نبی امام الانبیاء دے غلاموں دو سوال سے تیسرا سوال فرشتہ پوچھدا ہے دین تیرا اسلام ہے. ہن اینو پوچھ اس محبوب دے بارے دنیا تے عقیدہ کی رکھدا سی. ہن پوچھیا جانا ہے قبر اور روضہ رسول دے درمیان جننے بھی جو چیزاں بھی حائل نے جو کچھ بھی درمیان دے اندر پردے ہیں سارے پردے سارے حجاب اٹھ جاندے نے. تمام پردے غائب ہو جاندے نے. غلام نبیاں دے امام نو تکدا ہے میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء دا چہرہ وضحا سامنے آ. مولوی کہندا ہے تصویر. میں کہیا نا نا تصویر نہیں بلکہ امام الانبیاء دا چہرہ وضحا سامنے آ. وضحا دا چہرہ سامنے آ. اللہ اللہ قربان جاواں چہرہ وضحا سامنے آ. فرشتے کہندے نے ما کنت تقول فی حق حاضر رجل. دس اس محبوب دے بارے دنیا تے کی احداث ہے. خبر وچ پوچھیا جانا ہے دس اس مصطفیٰ جان رحمت نبی دے بارے دنیا تے کی احداث ہے. اس محبوب دے بارے دنیا تے کی کہنا سے. تے جڑے میلاد سنن والے میلاد پڑھن والے پیراں دے قدماں تے ہاتھ رکھ کے کہنا ہو تے انشاءاللہ یہ آکھن گے خدا کا کر لیا ہم نے نظارہ یا رسول اللہ. خدا کا کر لیا ہم نے نظارہ. فرشتے پیچھے ہٹ جاؤ. یہ پوچھنے ہو
اس محبوب دے بارے کی آخنا سے اسی تے یار دی ختم نبوت دے تاجدار دے میلاد دی پگم سجا کے اسی تے بہ کے آخنے سان سے سورج باد کر دل میں تمہارا یا رسول یا حبیب اللہ یا نبی اللہ تصور سے بات کر دل میں تمہارا یا رسول اللہ خدا کا کر لیا ہم نے نظارہ یا فرشتیاں جس ویلے فرشتیاں پوچھ رہے ماں ممتا تقول فی حقی حاضر رجل 10 اس محبوب دے بارے کی آخنا سے مت کوئی سوچے کہ میں پڑھیا نہیں تیرے کے سوال نہیں ہونا نا نا اوتھے گونگا بولے گا بولا سنے گا جے گونگا بولے نہ بولا سنے نہ تے فرشتے سوال کیویں کرن فرشتیاں اے عقیدہ جھوٹا ہے جڑے آندے نے تو لکھ پیا ٹکرا مار تے مردے نہیں سن دے میں کہ تو کیڑے پاسے پیا مردے نہیں سن دے حدیث ہے سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا جب تسی دفن کر کے واپس مڑتے ہو نا تواڈے پیراں نال لگن والی جُتی دی آہٹ بھی مرن والا سنتا ہے میں کہتے جُتی دی آہٹ سن سکدا ہے تے مدینے والا درود و سلام نہیں سن سکدا یہ موضوع اعلی قبر دے اندر پوچھیا جانا ہے 3 سوال نہیں جدو 2 سوال نہ آئے تیجا سوال حضور دی پہچان دا ہے پہچان رسول ہو گئی ان فرشتیاں کی آخنا ہے نم کا نومت العروس انج سو جا جویں پہلی رات دی بوٹی سو دی حدیث دا ترجمہ ہے حدیث دا کی مطلب ہے کہ دلہن جدو آدھی ہے نا اپنے کمرے دے اندر تے یاد رکھو دلہن نو صرف جدے نال حضور دا کلمہ پڑھ کے آئیے وہ منتظر ہوتی ہوندی ہے تے قبر وچ آکھیا جاندا سو جائے جویں پہلی رات دی دلہن سوندی ہے کی مطلب تو رسول اللہ نو پہچان لیا ہے ہن نبی جانے تے تو جا سو جا تینو ہن قبر دے اندر کوئی بھی تنگ کرنے والا نہیں تیرا واسطہ مصطفی جان رحمت نبی امام الانبیاء دے نال ہے تو عزیزان گرامی صحابی رسول میرے نبی کی بارگاہ جی یا رسول اللہ ایتھے تانوں ویکھنے آ موجاں حدیث ہے امام الانبیاء علیہ السلام اسی ذکر کیوں کرنے ہاں ساڈا امام الانبیاء نال ایتھے بھی واسطہ ہے اگے قبر حشر وچ بھی مدینے دے تاجدار ہی کم آنا ہے ساڈا تے کیتا ہے او میرا راکھا کملی والا اے میرا راکھا کملی اے کملی کملی والا ہے میرا راکھا کملی والا ہے مینو کون مٹاون یہ مینو کون مٹاون والا ہے سادیوں سے سونے نال لگ گئی ہے میری سے سونے نال یہ لگ گئی ہے میری سے سونے نال لگ گئی ہے تیرا تور نبھاون کرتے ہیں سونیا اتنے ویکھنے سینے ٹھنڈ پیندی کملی والے قیامت والے دن بھی زیارتاں ہون گیاں حضور نے فرمایا بالکل یا رسول اللہ جب قیامت میں تانوں ملنا ہوئے تے کتے ملیے کتے تلاش کریے
جناب امام الانبیاء علیہ السلام جنہاں دا میلاد منا کے بیٹھے ہو، جنہاں دے ذکر دی فضل سجا کے بیٹھے ہو، امام الانبیاء علیہ السلام نے فرمایا جے مینوں ملنا ہے قیامت نوں 3 جگہ نے جتھے محمد عربی نال ملاقات ہو جائے. کنیاں جگہ؟ بولو جنہیں حضور نوں ملنا ہے کنیاں جگہ؟ 3 جگہ میرے آقا فرمایا ہے. مولوی کسی دی گل نہیں، مدینے دے تاجدار امام الانبیاء دا فرمان ہے. میں بخانا حدیث میں سرکار نے فرمایا 3 جگہ ایسی ہیں جتنے ضرور بل ضرور